أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. قاف سون القرآن الشريف دي. بل عجبوا أن جاءهم منذر فقال الكافرون هذا شيء عجيب. سگو اچرج جاتا نے جو آیا انہاں کول ایک ڈرامے والا انہاں ہی وچوں پھر آکھیا بے ایماناں نے اے گل ہے اچرج. اذا متنا وکنا ترابا ذلك رجع بعید. پلا جد اسی مر چکے تے خاک ہو گئے مڑ کے پھر بھی جیوں گے اے مڑ آنا عقل تو دور ہے. قد علمنا ما تنقص الارض منهم وعندنا كتاب حفيظ. اسی جان چکے ہاں جتنا کٹاندی زمین انہاں دے جسم وچوں تے ساڈے کول ایک کتاب وی ہے محفوظ رکھن والی. بل كذبوا بالحق لما جاءهم فهم في أمر مريج. اگوں چٹھلایا نے سچے دین نو جد پہنچیا انہاں تیک سو او پے ہوئے نے بے ٹھیٹھ گل وچ. فلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج. پلا پھر ویکھیا نہیں نے آسمان والا اپنے اتے کی کر اساں وہ بنایا تے اس نو سجایا تے نہیں اس وچ کوئی موری. والأرض مددناها وألقينا فيها رواسي وأنبتنا فيها من كل زوج بهيج. زمین نو بچھایا اساں تے رکھے نے اساں اس وچ پہاڑ تے اگائی اساں اس وچ ہر قسم دی ہریالی رونق دار. تبصرة وذكرى لكل عبد منيب. واسطے سمجھانے تے یاد کرانے ہر بندے اللہ والے مڑ آون والے دے. نزلنا من السماء ماء مباركا فأنبتنا به جنات وحب الحصيد. تے اتارے اساں آسمانوں پانی برکت والا پھر اگائے اساں اس نال باغ تے اناج کھیت دا. النخل باسقات لها طلع نضيد. جس وچ واڈی پیندی ہے تے کھجوراں لمیاں جنہاں دا گبا ہے تے بتا. رزقا للعباد واحيينا به بلدة ميتا كذلك الخروج. روزی دین لئی بندیاں نو تے جوایا اساں اس نال دیس مویا ہویا اسی طرح ہی قبروں نکل کھلونا. كذبت قبلهم قوم نوح واصحاب الرس وثمود. چٹھلایا پہلے انہاں دے نوح دی قوم تے کھو والیاں تے سمود نے. عاد وفرعون واخوان لوط. عاد تے فرعون تے لوط دے پراواں نے. واصحاب الأيكة وقوم تبع كل كذب الرسل فحق وعيد. تے چنگی والیاں تے تبع دی قوم نے ہر ایک نے چٹھلایا پیغمبراں نو پھر ٹھیک نکلیا میرا عذاب دا وعدہ. أعينا بالخلق الأول بل هم في لبس من خلق جديد. پھر اسی کوئی تھک گئے ہیں پہلی باری پیدا کرنے نال سگوں انہوں نے رلا پیا ہوا ہے
نمے پیدا ہونے وچ وَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ ضرور اسا پیدا کیتا آدمی تے اسی جاننے ہاں جو وہم پاندا ہے انہاں نوں جی او دا تے اسی ودھیرے نیڑے ہاں او دے شاہ رگ نالو إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد جد لندن دو لکھن والے ایک سجے بیٹھا تے ایک کھبے بیٹھا یعنی کرامن کاتبین تیار لکھنو ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد نہیں بولدا کوئی گل پر او دے کول رکھا ہے تیار وَاَتْ سَكْرَةُ الْمَوْتِ بِالْحَقِّ ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ تَحِيدُ تے لے آئی بے ہوشی موت دی صحیح گل نو یعنی اگلے جان دے کچھ حال نو اے ہی جس تو توں کنارہ کر جاندا ہوندا سیں یقین نہیں سیں کردا ہوندا وفخ في الصور ذلك يوم الوعيد تے پھوک وجی کرنا وچ اے ہی دن سچا نکلنے عذاب دے وعدے دا وَاَتْ كُلُّ نَفْسٍ مَعَهَا سَائِقٌ وَشَهِيدٌ آیا ہر شخص نال او دے ایک ہکن والا تے ایک گواہ لَقَدْ كُنْتَ فِي غَفْلَةٍ مِّنْ هَذَا فَكَشَفْنَا عَنْكَ غِطَاءَكَ فَبَصَرُكَ الْيَوْمَ حَدِيدٌ ضرور تو رہے ہو بے صورتی وچ اس تو ہن دور کر دیتی اسا تیری اکھ تو ہنیری تیری ہن نظر تیری اج تیز ہے قال قرينه هذا ما لدي عتيد تے آکھیا او دے ساتھی نے یعنی لکھن والے فرشتیاں نے اے ہی جو میرے کول سی حاضر عمل نامہ اریا فی جہنم کل کفار عنید سٹ دیو دوویں دوزخ وچ ہر ایک بڑے ناشکر ضدی نو مَنَّاعٍ لِلْخَيْرِ مُعْتَدٍ مُرِيبٍ نیک کمو روکن والے حدوں لنگن والے شک کرن والے نو الَّذِي جَعَلَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ فَأَلْقِيَاهُ فِي الْعَذَابِ الشَّدِيدِ انٹھرایا اللہ نال معبود دوسرا ہن سٹ دے اونوں سخت عذاب وچ قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد آکھیا او دے ساتھی شیطان نے ساڈے ربا میں اس نوں کراہ نہیں پایا پر ایسی کراہے پیا ہویا راہوں دور قال لا تختصموا لدي وقد قدمت اليكم بالوعید فرمایا نہ جھگڑو میرے کول تے پہلے بیچ چکا میں تساں والا عذاب دا وعدہ ما يبدل القول لدي وما انا بظلام للعبید نہیں بدل دی گل میرے کول تے نہ میں ظلم کرن والا بندیاں اوتھے یوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزید جس دن اسی آکھاں گے دوزخ نو پلا تو پر گیا ہے تے آکھے گا پلا ہور بھی کچھ ہے ہور ہی ہور منگدا جائے گا ازلفت الجنة للمتقين غير بعيد تے نیڑے کیتا جائے گا بہشت بچ کے ترن والیاں لئی نہ کچھ دور هذا ما توعدون لكل أواب حفيظ
ਇਹ ਹੈ ਜਿਸ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਵਾਅਦਾ ਮਿਲਦਾ ਸੀ ਨੇੜੇ ਆਇਆ ਹਰ ਇੱਕ ਮੁੜ ਆਵਣ ਵਾਲੇ ਨਿਗਾਹ ਰੱਖਣ ਵਾਲੇ ਲਈ خَشِيَ الرَّحْ�َنَ بِالْغَيْبِ وَجَاءَ بِقَلْبٍ مُنِيبٍ ਡਰਿਆ ਖੁਦਾਵਾਂ ਬਿਨ ਡਿਠਿਆਂ ਤੇ ਆਇਆ ਅੱਲਾ ਵਾਲੇ ਮੁੜ ਆਵਣ ਵਾਲਾ ਦਿਲ ਲੈ ਕੇ اُخْلُوهَا بِسَلَامٍ ذَلِكَ يَوْمُ الْخُلُودِ چل بڑو بہشت وچ سلامتی نال اے دن ہی صدا رہن والا لَهُم مَّا يَشَاءُونَ فِيهَا وَلَدَيْنَا مَزِيدٌ اُنہاں لئی اوتھے جو چاہن تے ساڈے کول ودھیرا اے كم أهلكنا قبلهم من قرن هم أشد منهم بطشا فنقبوا في البلاد هل من محيص تے بتیریاں برباد کر چکے ہیں اسی پہلے انہاں دے سنگتاں او بدیرے سخت سن انہاں نالوں دست درازی وچ پھر کھوتر کیتوں نے دنیا دے ملکاں وچ پلا ملیا کوئی پناہ دا تھا إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد ضرور اس وچ سوچن دا تھا اے اودے لئی جدی اندر دل ہوے یا کان لگائے نالے او توجہ نال گل سنے لقد خلقنا السماوات والأرض وما بينهما في ستة أيام وما مسنا من لغوب تے ضرور بنائے اساں آسمان تے زمین تے جو کچھ وچ ہے انہاں دے چھیاں دیناں وچ تے نہیں لگا سانوں کوئی تھکیواں اصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب سو حبیب سندا رہ جو آکھدے نے تے پاکی بول نار لا کے صبح اپنے رب دی پہلے چڑھنے سورج دے تے پہلے ڈبنے دے من الليل فسبحه وأدبار السجود تے کچھ رات نو پاکی بول اس دی تے پیچھے نماز دے وی استمع یوم ینادی المنادی من مکان قریب تے کان رکھ جس دن آواز کرے گا منادی کرن والا نیڑے تھاؤں یوم یسمعون الصیحة بالحق ذالک یوم الخروج جس دن سنن گے چیخ ٹھیک طرح نال اے ہی دن نکل پین دا قبروں انا نحن نحی ونمیت وإلینا المصیر سی آپ جوانے تے مارنے ہیں تے ساڈے ہی والے ہیں مڑنا یوم تشقق الارض عنہم سراعا ذالک حشر علینا یسیر اس دن پاٹ جائے گی انہوں تو زمین نکلن گے دوڑ دے اے ہی اکٹھا کرنا ساڈے اگے آسان نحن اعلم بما يقولون وما انت عليهم بجبار فذكر بالقرآن من يخاف وعيد اسی خوب جاننے ہیں جو آخدے نے تے تیرا کام نہیں ہونا اتے تکا کرنا سو مت دے قرآن نالوس نو جڑا ڈرے میرے عذاب دے وعدے